میں بلا تاخیر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت دے رہا بھائی حافظ محمد عثمان شاکر بھائی وان اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم بیان کرنے. سونے مکی مدنی چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا. سونے مکی مدنی چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا. بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکدا. میرے آقا دا ثانی اس جگ اندر سونے آقا دا ثانی اس جگ اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا. سارے بلند آواز دے نال میرے آقا دا ثانی اس جگ اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا. او دی ذات تے یارو ایک پاسے او دی ذات تے یارو ایک پاسے پیدا تجھا بلال نہیں ہو سکدا. او دی ذات تے یارو ایک پاسے پیدا تجھا بلال نہیں ہو سکدا. محمد مصطفیٰ افضل ہے یوں سارے رسولوں سے. محمد مصطفیٰ افضل ہے یوں سارے رسولوں سے کہ جس طرح گلاب افضل زمانے بھر کے پھولوں سے. بلند آواز نہ ٹلے ٹلے بول دے ہو پتہ لگے نبی علیہ السلام دی ثنا خان سننے والے بیٹے نے پیار محبت کرنے والے بیٹے نے. تو آڈی توجہ میرے والے میرا اشارہ ہوئے تو تسی بلند آواز دے رہا سبحان اللہ کہنا ہے. تے لکھ دنیا وچ سونے ہو سن لکھ دنیا وچ سونے ہو سن سارے او دے تو تھلے نبیاں وچوں لوگو اس دی ہو گئی بلے بلے. نبیاں وچوں لوگو اس دی ہو گئی بلے بلے. کتنی شان والا نبی. اے پیر میرا نبیاں دا امام بن گیا. اے پیر میرا نبیاں دا امام بن گیا. اس دی زبان جو میرے لے اس دی زبان جو میرے لے قرآن بن گیا. اس دی زبان جو میرے لے قرآن بن گیا. اور توجہ سوہنا جدوں سی آیا سوہنا جدوں سی آیا شجران سر جھکایا پتھران کلمہ گایا کت تھما نور لایا چن ٹوٹ کر دکھایا بوٹے شرک والے وڈ کے توحید جھنڈ گڑ کے بوٹے شرک والے وڈ کے توحید جھنڈ گڑ کے رنگ صبغت اللہ چھڈ کے وچ صبغت اللہ چھڈ کے رنگ کفر والا کڈ کے وچ صبغت اللہ چھڈ کے سونے جو کیتا میرے لئی آقا جو کیتا میرے لئی ایمان بن گیا. سونے جو کیتا ساڈے لئی ایمان بن گیا. اے پیر میرا نبیاں دا امام بن گیا. اس دی زبان جو میرے لئی قرآن بن گیا. اور توجہ بڑے پیارے جملے. جد اوڑ دے سی کمل جد اوڑ دے سی کمل رب آکے یا مزمل آقا جے رکھ دے چادر اللہ کگے مدثر سن کملی والا آیا رب شرک نو مٹایا رحمت نے پھیر پایا دنیا ساری دے ستے نصیبہ نو جگایا. جد اوڑ دے سی کمل رب آکے یا مزمل آقا جے رکھ دے چادر اللہ کگے مدثر سن کملی والا آیا رب شرک نو مٹایا رحمت نے پھیر پایا دنیا ساری دے ستے نصیبہ نو جگایا. دیوان اس نبی دا دیوان اس نبی دا اے جگان بن گیا. دیوان اس
نبی دا اے جہان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان جو میرے لئے قرآن بن گیا موسیٰ دی باری آئی موسیٰ دی باری آئی جگتور والی آئی تو رات رب عطائی سوہنے دیواری آئی مکی دیواری آئی مدنی دیواری آئی مکی دیواری آئی مدنی دیواری آئی پہلے اکثر رب دکھائی نبیاں دیاں قطارہ اے کر دے انتظارہ امامت خدا عطائی او تھے نماز پڑھائی پھر کول رب بلایا تحفہ نماز عطایا منظر سرا دکھایا منظر سرا پرایا میرا سونوے کو اللہ دا مہمان بن گیا میرا سونوے کو اللہ دا میرا سونوے کو اللہ دا مہمان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان جو میرے لئے قرآن بن گیا اور توجہ بڑا پیارا جملہ ہے آقا دا ایک بلال سوہنے دا ایک بلال ایک ایسا با کمال مارات مار کھاوے اس کلے نو بلاوے صدیق عمر غنی دا کیسا غشان علی دا دنیا جنان واری اس دی غلامی نالو کوئی شین لگ دی پیاری ہر ساتھی اس نبی دا ہر ساتھی اس نبی دا گلستان بن گیا ہر ساتھی اس نبی دا گلستان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان جو میرے لئے قرآن بن گیا میرے سوہنے عربی چاندہ میرے سوہنے عربی چاندہ رب شان ہے ودایا انجنی سارے ساتھی بلند آواز دینال لازمی بولنا پہے گا سارے ساتھی بلند آواز نال میرے سوہنے عربی چاندہ رب شان ہے ودایا ختم رسول دا سہرا ختم رسول دا سہرا سونے دے سر سجایا اور چل چودمی دے نالو چمکے سونی پیشانی رب نے بنایا سونا اے مکھڑا جد نورانی تک تک کے سونا مکھڑا تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا بڑا جملہ بڑا تسی سمجھے نہیں دوبارہ پھر ذرا جملے دے ہوتے غور کرنا چن چودمی دے نالو ماشاءاللہ عبدالمحید محمدی صاحب دارالسلام والے توجہ میرے والے دارالتوحید والے چل چودمی دے نالو چمکے سونی پیشانی رب نے بنایا سونا جد مکھڑا اے نورانی او تک تک کے سونا مکھڑا تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا میرے سوگنے عربی چاندہ رب شان ہے ودایا میرے سوگنے عربی چاندہ رب شان ہے ودایا او واللیل زلف لوگا واللیل
زلف لوگوں والقمر ہے پیشانی ہر جات جس دا چرچا دنیا جدی دیوانی او واللیل زلف لوگوں والقمر ہے پیشانی ہر جات جس دا چرچا دنیا جدی دیوانی جویں سونا سی چاندہ جویں آقا سی چاندہ اویں ہی رب بنایا میرے سوگنے عربی چاندہ رب شان ہے ودایا ختم رسول دا سہرا سونے دے سر سجایا اور کیسا شان والا نبی او دے معجزے نرالے او دے معجزے نرالے ایک دوجے تو آلہ لشکر پورے دکھولو یارو مکدہ نہیں پیالہ سونی انگلی دا اشارہ چن ٹوٹ کر دکھایا میرے سوگنے عربی چندہ رب شان گئے ودایا والسلام ماشاءاللہ اے بھائی حافظ محمد عثمان شاکر جو کہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم بیان کر رہے ہیں